بر اللہ آخری باتاں اللہ تعالیٰ دا قرآن جڑا ذکر نہیں کردا، اللہ اکبر جڑا جناب ذکر نہیں کردا، شراب دیاں مجلساں اٹینڈ کر دے، زنا دیاں مجلساں دے اندر بیٹھ دے، فضول گفتگو دے اندر وقت ضائع کر دینا، چوریاں کردا، ڈکیٹیاں کردا، اللہ اکبر غیبتاں کر دینا۔ نا میرا ویر، اگر تو ذکر تو دور ہو گیا ہے نا، اللہ دے ذکر دے قریب آ جا۔ فرمایا وَمَنْ عَارَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَ۔ ترجمہ سننا ذرا ترجمہ اللہ تعالیٰ دا قرآن۔ فرمایا دنیا کائنات دے لوگو، جیڑا بندہ اللہ دے ذکر تو دور کو جاندے نا، جیڑا بندہ اللہ دا ذکر نہیں کردا، فرمایا ہوتا پھر انجام کیے نا۔ ایڈے آسان پیکج اللہ تعالیٰ دے پیغمبر بیان کرن، ہلے بھی اسی نہیں قریب آنا تے کدوں قریب آنا ہے نا یار، اے تے جنت عطا کرن دا بہانہ ہے نا میرے مالک دا۔ اللہ اکبر کوئی بات نہیں، اگر وقت ضائع ہو گئے تے گونی میرے رب دے قریب آ جا۔ فرمایا جڑا ذکر تو دور گو جاندے، اللہ دی زندگی نو تنگ کر دیندے نے۔ تنگ کتنا کر دینے؟ معیشت تنگ ہو جاندی ہے نا۔ اپنے معاشرے دے اندر ذرا نظر دوڑانا، کتنی معیشت تنگ ہو گئی ہے نا۔ ہر بندہ مہنگائی دا روندا پیا ہے نا، ہر بندہ کماندا بڑا زیادہ ہے نا، مگر پوریاں نہیں پیندیاں پیاں۔ میرا ویر پوری کنج پہ جدو رب دا ذکر تو چھوڑ دیتا ہے نا، جدو رب دے ذکر تو دور گو گیا ہے نا، او دو جنا معیشت جڑی آسان نہیں ہو سکتی۔ اللہ اکبر، اگر اپنی معیشت آسان کرنا چاہتے ہو، آ جاؤ رب دے ذکر والا، آ جاؤ رب دے در تے آ جاؤ۔ اللہ اکبر، اللہ جو اللہ دا ذکر آندا ہے نا، ہر وقت اپنی زبان نو ذکر دے نال تر تو رکھ لے، اللہ معیشت آسان کر دے گا۔ کوئی مشکل وظیفہ نہیں، اگر یا حی یا قیوم آندا ہے نا، پڑھ لیا کر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین آندا ہے تے پڑھ لیا کر، سبحان اللہ آندا ہے سبحان اللہ پڑھ لیا کر۔ جو رب دا ذکر آندا ہے کر تو لیا کر، اللہ تیری زندگی نو معیشت تو پاک کر دے گا۔ میرے پیغمبر دا ایک فرمان سننا ذرا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے مثل الحی والمیت، جڑا رب دا ذکر نہیں کردا، جڑا رب دے ذکر تو دور گو گیا ہے نا، او دی مثال انجی نا جنج زندہ تے مردہ دی مثال ہے نا۔ جڑا رب دا ذکر کرن والا ہے نا، او زندہ دل انسان ہے نا، جڑا رب دے ذکر تو دور گو گیا ہے نا، مردہ دل انسان ہے نا۔ حقیقت اندر چلدا پھردا نظر آئے گا، حقیقت دی اندر جناب بولدا بھی نظر آئے گا، مگر اسلام دی اندر او مردہ گو گیا ہے نا، جڑا رب دے ذکر تو دور گو گیا ہے نا۔ میرا ویر اللہ دے ذکر دے قریب آ جا۔ اللہ تعالیٰ دے پیغمبر فرماندے نے جس گھر دی اندر اللہ دا ذکر نہیں گویا کردا، قرآن نہیں پڑھیا جاندا، میرے پیغمبر دا فرمان نہیں پڑھیا جاندہ، نماز نہیں پڑھی جاندی، او گھر مردہ خانہ، او گھر قبرستان دی منند گئے۔ اور جس گھر دی اندر صبح دا ٹائم نا اینج مرد مسجد دی اندر آ گئے نے، عورتاں نے گھر دی اندر مصلی بچھا لیا ہے، رب دیاں حمداں ثناواں بیان ہون لگ پیاں نے، اور قرآن دیاں تلاوتاں ہون لگ پیاں نے، کدے آوازاں دیاں پیاں نے الحمدللہ رب العالمین، اور کتے آوازاں دیاں پیاں نے
یاسین والقرآن الحکیم، اور کتے آوازاں دیاں پیاں نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ، اور کتے آوازاں دیاں پیاں نے اللہ اس گھر نو جنت دا بغیچہ بنا دے، اللہ اس گھر نو جنت بنا دے، اور کتے آوازاں دیاں پیاں نے مال کا اس گھر دی اندروں بے روزگاریاں ختم کر دے۔ رب کعبہ دی قسم اپنی گل نہیں کردا پیا، اپنے پیغمبر دا فرمان سناندا پیا، فرمایا جڑا انج کر لیندا ہے نا، جڑا سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ پڑھ لیندے، اللہ اس گھر نو سورہ طلوع گون تو پہلا اللہ فرما دیندے اس پورے گھر دیاں نگرانیاں حفاظتاں میرے ذمہ نے، اور اس گھر دی اندر غریبی نہیں آ سکدی، فاقہ نہیں آ سکدا۔ او میرا ویر غریبیاں مکانا چاہنا ہے، رب دے ذکر اندر آ جا، اللہ اکبر، اللہ تائیں تی اللہ دا قرآن اعلان کر رہا، فرمایا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ لِلَّهِ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا۔ اس سب تو بڑا انعام ہے، فرمایا جڑے مرد اور عورتاں کثرت دنال میرا ذکر کر دینے، انہاں واسطے میں مغفرت دا اعلان کر دیتے، اجر عظیم دا اعلان کر دیتے، اور اپنی جنت میں انہاں واسطے بنا دیتی ہے جڑے صبح شام میرا ذکر، جنہ دیاں زباناں فضول گفتگو دے نال نہیں بلکہ میرے ذکر دے نال تر رہندیاں نے، میں انہاں دی زندگی نو جناب کامیابی بنا دیتے، اور پریشانیاں تو نجات انہاں نو عطا کر دیتی ہے۔ میرا بھائی، میرے محترم حضرات دی وقار، اگر کامیاب ہونا چاہندے ہو، اگر بھلائی چاہندے ہو، اگر خیر چاہندے ہو، اگر عافیت چاہندے ہو، اگر صحت چاہندے ہو، غریبی مکانا چاہندے ہو، پریشانیاں مکانا چاہندے ہو، صحت چاہندے ہو، تے پھر آج دے دن تو بعد کی کرنا ہے؟ اللہ تعالیٰ دا ذکر کرنا ہے، کثرت دنال کرنا ہے، رب تعالیٰ انشاءاللہ تیری زندگی نو ایک بہار بڑھا دے گا، اور یقین انسان کر لوے نا اپنے مالک تے، انشاءاللہ چند دن ذکر کر کے تسی ویکھ لو۔ اور امام ابن قیم رحمہ اللہ فرمانے نے جڑا بندہ ذکر کر دے نا، سب تو بڑا فائدہ او دی زبان جناب فضول گفتگو تو محفوظ ہو جاندی ہے، اور میرے پیغمبر نے فرمایا اس زبان دی وجہ تو، فرمایا مینوں انسان زبان دی گارنٹی دے دوے، اپنی شرمگاہ دی گارنٹی دے دوے، اور میں جنت عطا کر دینا، فرمایا اس زبان دی وجہ تو مسلمان مرد اور عورتاں جہنم دا ایندھن بن جان گے۔ یارو اگر چاندی ہو جنت مل جائے تو پھر کی کرنا ہے؟ رب تعالیٰ دا ذکر کرنا ہے۔ رب دے حضور دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔